اک شخص آیا علی المرتضیٰ دی بارگاہ دے اندر، آ کے عرض کیتی، مولا علی مشکل کشا، مینوں اک مسئلہ پیش آ گیا اے، میرے سوال دا جواب نہیں نکلدا پیا، بڑی مشکل آ گئی اے۔ علی المرتضیٰ شیر خدا نے فرمایا، بھائی بیان کر، تیرا سوال کی اے؟ علی عرض کیتی، مولا علی مشکل کشا، میں دو شادیاں کیتیاں نیں، میریاں دوواں بیویاں ول اک وقت وچ بچے ہوئے نیں، دوناں بیویاں ول اک وقت چ بچے ہوئے نیں۔ یا علی، رات دے اندھیرے دے اندر اوہ بچے وٹا کیتے نیں۔ اک کہندی اے بیٹا میرا اے، دوجی کہندی اے بیٹا میرا اے، اک بیٹی ہوئی اے تے اک بیٹا ہویا اے۔ اے علی مرتضیٰ، میں کی کراں؟ اک کہندی اے بچہ میرا اے، دوجی کہندی اے بچہ میرا اے، تے میں کی کراں؟ میں بڑے بڑیاں کولوں سوال دا جواب پچھیا اے، ایہہ میرا سوال کوئی حل نہیں کردا پیا۔ علی المرتضیٰ شیر خدا نے فرمایا، اوئے ہون والیا، جا انج کر، جا کے اپنیاں بیویاں نوں کہہ، دوویں اپنا دودھ دو کے، وکھرا وکھرا دودھ لے کے علی المرتضیٰ دی بارگاہ وچ آ جاؤ۔ اوہ جدوں دودھ لے کے دوویں بیبیاں علی دی بارگاہ وچ آئیاں، علی المرتضیٰ نے دودھ تولیا۔ اچا کہہ دیو سبحان اللہ۔ کچھ لوک جواب تک پہنچ گئے نیں۔ علی المرتضیٰ نے انج کر کے اوہ دوناں دا دودھ تولیا۔ جدوں دودھ تولیا، اک دودھ وزنی اے، اک دودھ ہلکا اے۔ جیہڑا وزنی اے، مولا علی نے فرمایا، ایہہ کیہڑی بی بی the اے؟ حضرات دسیا، عرض کیتی، حضور، ایہہ دودھ ایہہ بی بی the اے۔ علی المرتضیٰ نے کیتا، اوہ جیہڑا بچہ سی، مولا علی نے اٹھا کے اوہدی گودی وچ رکھ دتا اے۔ بچہ اٹھایا، علی المرتضیٰ نے اوہدی گودی وچ رکھ دتا۔ اوہنے سوال کیتا، یا علی، تہانوں کیویں پتہ اے ایہہ بچہ ایہدا اے؟ علی المرتضیٰ نے فرمایا، سن، اللہ دے قرآن دا فیصلہ اے، بیبیاں دی نسبت بندے دا حصہ دگنا اے۔ بیبیاں دی نسبت بندے دا حصہ دگنا اے۔ فرمایا، بچی دا حصہ اک گنا اے، بیٹے دا دو گنا اے۔ فرمایا، اس لئی بچی دا دودھ ہلکا ہوئے گا، بچے دا دودھ وزنی ہوئے گا۔ سوال دا جواب دے دتا۔ کیوں؟ أنا مدينة العلم وعلي، اچا بولو، وعلي بابها۔ میرے نبی نے فرمایا، میں علم دا شہر ہاں، علی اوہدا دروازہ۔